فائنلی جناب، کچھ ٹائم توں بعد جناب اسیں نا ایتھے کو پہنچے آں کہ ساڈے ماشاءاللہ نا درد ماریا ایہناں نے۔ اودھر بھائی سی۔ ویرو، اک واری فیر بڑے ٹائم بعد ناصر بھائی دے کول جناب اسیں آئے آں دروازے لین واسطے۔ جیہڑے اسیں ایہناں نوں کہیا کہ بنانے آ بادشاہی سٹائل والے، ایہناں کہیا جی اوہنوں ٹائم بڑا لگ جانا آ۔ اسیں تے کم وی شروع کر چکے آں۔ تے قاسم کہندا تن دروازے لے جائیے فیر۔ ٹھیک اے جی، اک، دو تے ہاں تن۔ بھا جی، اوہ جھماں ڈکے آ، جانور تنگ ہوندے آ، 2-3 دن ایہناں نے لے جانے، ایہدے نالوں بہتر آ وی اوہ اپنا آہو، نظام اپنا جیہڑا نا چلے گا۔ چھڈن والے کریے۔ چلو، اللہ خیر کرے، ایہناں نوں لے کے چلے آں جی۔ تن لے کے چار کڈھائے آ؟ تن۔ تن ہو گیا، ٹھیک ہو گیا جی، اوکے کرو۔ لو جی ویرو، اسیں آ گئے آں، ٹھیک آ۔ تے لگے آں جی میں تے قاسم ای، تے قاسم نے ادھی کو دیوار کر لئی، اک باری لگ گئی اے۔ چیک کرو ذرا، اک باری ایہہ پئی اے تے تیسری اک آہ پئی اے۔ ایہہ بنے بنائے چگاٹھ سمیت سانوں مل گیا، ویکھو۔ تے ڈائریکٹ ای وچ ایداں ای فٹ ہو جانے آ، ایداں ای لگ جانے آ ایہدے وچ۔ باقی انشاءاللہ 1-2 دن چ کمپلیٹ ہو جان گے۔ جے اج دروازے لا کے کندھاں ہو گئیاں، بارش نہ پئی، آٹھر گیا تے کل ایہدی چھت پاواں گے۔ تے پہلے تن نیچے والے کمپلیٹ کر لاں گے، فیر جدوں ایہہ ریڈی ہو جان گے، خشک ہو جان گے تے فیر اپرلے جیہڑے آ، اوہنوں دوبارہ کمپلیٹ کراں گے۔ تے میں ہن گارا لیاواں، گارا مک گیا جی، میں ہن گارا لیاواں جی۔ لیاؤ جی، پھڑاؤ جی، تسلا پھڑاؤ جی ذرا۔ عین کرے مستری صاحب، تسلا کرو ذرا۔ گارا لیائیے جی ذرا۔ گارا وی کیا ریشم ورگا ملائم بنیا ہویا، دیکھو ذرا۔ فائنلی جناب، کچھ ٹائم توں بعد جناب اسیں نا ایتھے کو پہنچے آں کہ ساڈے ماشاءاللہ نا دروازے جیہڑے کوئی رخ سر دے وچ آ گئے آ، کوئی اک لک جیہی ساڈے کیجاں دی نکل کے سامنے آ گئی اے۔ تے اک اج چکوراں وی بڑے دناں بعد آ کے ویکھو ایتھے چگ رہیاں آ۔ میں تے بڑا حیران ہویا تے قاسم کہندا بھئی مرغیاں تاڑیاں ہوئیاں، اس کر کے آئیاں، مرغیاں ایہناں نوں ماردیاں تاں نئیں آندیاں ہیگیاں ایتھے۔ ہاں جی، السلام علیکم، کی حال اے سارے ویراں دا؟ ٹھیک ٹھاک او جناب؟ ویلکم کردے آں تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق ولاگ دے وچ۔ جناب لگے آں، جس طرح کہ تہانوں پتہ ساڈا پروجیکٹ شروع آ، اسیں آپ ای رمک رمک کے لگے آں تے رمک رمک کے ای کم ہونا، کیونکہ پہلے تاں ساڈا کل کم کمپلیٹ ہو جانا جے سانوں باریاں دا کوئی ڈیسیژن آ جاندا۔ پہلے اسیں کہیا ایہنوں تیار کرانے آں، فیر اوہ تیار کراؤن والا کم ہور لما ہونا سی، کھلارا آلریڈی بڑا پیا۔ اسیں کہیا ہجے ایہہ بناؤنے آں، ایہناں نے خشک ہونا وا، فیر چھت پاؤنی، فیر اتلے کرنے، اوہ 4-5 دن لگ جانے ہیگے۔ تے بہتر ایہی آ کہ اسیں ایہی باریاں فٹ کریے تے بڑیاں سوہنیاں لگ رہیاں نیں۔ سارا ایہنوں مٹی دے نال جدوں تیار کراں گے، انشاءاللہ تہانوں ون بائی ون اوہ وی وکھاواں گے۔ تے ہن اسیں ایہناں دی نا ایڈجسٹاں کرن لگے، کیونکہ سامنے ای کندھ آ 9 دی، پہلے وچ وی 9 دی کیتی سی، اوہ ڈھا دتی اوہ وی کندھ۔ اسیں اندر صرف 4 دیاں کردے آں، چھت پاؤنی سلیٹاں دی۔ تے چھت دا لوڈ جیہڑا وا فرنٹ تے بیک the دیوار تے آنا وا۔ ایہی میں کہیا 9 دے ایہناں دے وچ پردے لا داں گے 4 دے، تاکہ تھوڑے کیج کھلے ہو جان گے۔ قاسم ویکھ، اجے تک چھاں وا، دکی 2:30-3 وجے the time ہو گیا، ویکھ لو۔ جیویں جدوں بکین ہور ہو جانی نا، اتے ہور چھاں ای آ جا کرنی، ایتھے کم ٹھنڈا رہنا ہیگا، پرندیاں نوں سکون رہے گا ایتھے۔ پلو چھڈی ذرا، میں کہیا پھر تر لوے، پیشاب شوب کر لوے ذرا۔ بڑی خوش خوش نس رہی اے اج تے باہر پئی۔ چلی اندر ہن۔ لو جی، اندر چلی اپنے بچیاں دے کول۔ اک ساڈے سیکیورٹی گارڈ تاڑے نا اسیں ایتھے بنھے ہوئے آ۔ ایہہ ہن بنھن دے عادی ہو گئے آ۔ شور بڑا کردے، بطخاں نوں وی بڑا پیندے آ۔ اس توں علاوہ جیہڑا کوئی جانور کھل کھل جاندا نا چنگا، اوہدے دوالے ہوندے آ۔ کھلی چھڈی، میں کہیا ذرا جھٹ پھر تر لوے۔ اوہ ددھ پیا بوتل چ، نالے ایہنوں، چل پچھے پچھے، نالے ایہنوں ددھ پلا لئیے۔ دونوں فیمیلاں، دونوں ای کانیاں۔ اوہ وی کانی، آہ وی کانی۔ ایہنے پچھلے نو بچے دتے سیگے، ایہدے سارے مر گئے سی۔ ایہنے ایس دفعہ دتے سی ست بچے، تے ایہدے صرف دو بچے، اوہناں دے وچوں پنج مر گئے۔ ایہدے صرف دو بچے ساڈے کول زندے نیں، اوہ آؤندا رہیا۔ اوہ تہانوں 2-4 دن تک دکھاواں گا بس۔ چل اندر چل جا، اندر چلے جا، اندر چل جا، چل چل بلو، چل اندر چل، شاباش چل۔ ایہی اندر۔ ہن بس اللہ خیر کرے، ہیٹ تے آنے والی آ، ایہہ ہیٹ تے آندی آ۔ ایہنوں کراس کرانے آں، ایتکی ایہدا شوق کراں گے بچیاں دا۔ ایہہ مادی بڑی چنگی اے، لڑدی بڑا آ۔ ایہدے بچے وی بڑے چنگے ہونے۔ ہائٹ لینتھ والی، بریکیاں والی مادی اے، خوبصورت آ۔ پوچھ ولوں، جسم ولوں، کن ولوں دلیر بڑی اے۔ گیم بڑی اے مادی کول، شکار بڑا آ۔ دلیر ماواں ای دلیر بچے جمدیاں آ۔ کیا چیک کرو سین ذرا۔ پھٹا لگا تے لگے دا پھٹا کے بچے چھڈے دے نیں ایتھے۔ اوہ تہاڈا بھلا جے، کنا گند ماریا ایہناں نے۔ اودھر بھائی اسیں کم کرنا سی ایہناں نے، ٹھیک اے۔ اوہ میڈم ویکھ کڈیاں کڈیاں چھالاں مارن لگی۔ بچے بھائی سارے سویر دے ایدھر چھڈے اج۔ اسیں کہیا ایہناں نوں اودھر شام نوں تاڑاں گے، ایدھر دھو دیاں گے، کیونکہ ایتھے کھلی جگہ ذرا نس بھج لین گے۔ اوتھے اندر اونی جگہ چ گند ماری رکھدے آ۔ باقی کیج بڑا بہترین آ، چھت چھت پے جاوے نا ایہدی وی اُپر تے بڑا نظام سدھا ہو جانا آ۔ اگے پھٹا لایا ویکھو برابر دا، بچے باہر آ ای نئیں سکدے، ایتھے ای نسے بھجے پھردے آ۔ آہ تیریاں کھیڈاں تیریاں۔ راکی، جمپ کر۔ پہلاں راکی وی ایس کیج چ مریا سیگا، اودھروں ایدھر لٹک کے، اجے کھڈے بنائے سیگے، پہلی قربانی اوہدی ایہناں کھڈیاں لئی سیگی، اوس لٹک کے ایدھر مریا سیگا۔ ایہنوں ایسے کر کے بھائی ذرا ٹائٹ کر کے بنھی دا تاکہ ایہہ چھالاں چھولاں بڑیاں ماردا، ڈر لگدا مینوں ایہدے ناں توں ای نا۔ میں کیہا ناں ایہدا وی راکی رکھیا وا، کیوں نہ خیال کیتا جاوے ذرا۔ باقی ماشاءاللہ بندا جاندا ہن کتا، ہور 2-4 مہینے ایہنے اینہ جوان ہو جانا، ایہنے اپنا پورا دسے گا فیر۔ آؤندیاں سردیاں تک ایہنے عین کہہ لو کہ ینگ میل بن جانا ہیگا۔ باقی جداں ای جوان ہوندا گیا، میں تاں فیمیلاں کراس کراؤنیاں شروع کرا دینیاں، بریڈ لینی سب توں پہلے اوہدی۔ رزلٹ ویکھو، کل دوائی دتی اے، اج اندر کھلیا ویکھو کتے دا کداں، اگے نالوں فریش وی اے، فریش وی اے۔ تے ایدھر ویکھو، صرف تہانوں انفارمیشن واسطے کلپ دکھا رہیا، دیکھو پھڑچ پھڑچ پھواراں ماریاں نیں، اندروں عین صاف ہو گیا۔ جو گند مند اندر سیگا، اوہ دوائی نے کڈھ دتا۔ ایہناں دی صحت ہن مزید بہتر ہو جائے گی۔ لو جی، ہن میں تے شام جا کے لے کے آئے جالیاں ہوا واسطے۔ اسیں دوویں جنے گئے سی، لے کے پہنچے آں تن جالیاں۔ تے آہندے شام نے رکھ کے ویکھیں، کہندا ایداں لاؤنی۔ میں ٹھیک ہو گیا، ایداں ای لا دینی، ٹھیک آ؟ ٹھیک آ۔ ایداں ای لا دینی، جداں توں کہہ تا اوداں ای لا دینی اے۔ ایہہ ہوا دی کراسنگ واسطے اک ایدھر، اک سینٹر چ، اک اگلے چ، یعنی ساریاں نوں جیہڑی نا ہوا کراس ہو جایا کرے گی، حبس گرمی وی نہ ہوئے گی ایہناں دے وچ۔ ساڈے آندے آ ماشاءاللہ مستری نے کم وی واہ نبیڑ لیا۔ پیر پکے ہو گیا دروازے نے نا قاسم؟ ہاں جی۔ اوکے ہو گیا، چلو جی۔ چار چار پنج پنج وار لگ گیا بس۔ آہی جھٹ پٹ دی سدھی کرن والے، ایہہ وی برابر ہو گئے تے فیر اندرلے وار آ جانے، اللہ خیر کرے گا۔ ٹائم رہ گیا تھوڑا، میں کتردا آں، میں کتردا پٹھے، تے توں اندر دیوار جیہڑی نا اوہ بنا لا۔ ٹائم بڑا تھوڑا رہ گیا، 4:15، 4:30 ہو گئے۔ میں تاں ہن پٹھے کتر لواں۔ لو جی، اندروں ویکھ لوو، ٹھیک اے جی، کمپلیٹ ہو گیا جی۔ بس باہروں اٹ وی ساڈی پوری پوری جی آئی اے تے اللہ خیر کرے، آہ لک بن گئی اے۔ تے باقی انشاءاللہ جیہڑا نا کل کراں گے، کیونکہ ہن 5 وج گئے آ، مستریاں دے کم دی وی چھٹی ہو گئی، ساڈا وی ٹائم پچھے رہ گیا، گھنٹہ سوا گھنٹہ۔ تے کم ہور وی ہیگے اوہ جے نبیڑنے سی اندر، اوہ کم نبیڑ لئیے تے باقی کل کراں گے اندرلیاں وار تے ایہنوں سارا جیہڑا نا فیر لپ دیاں گے، لپ کے تے فیر ایہدی چھت بعد چ پاواں گے۔ خوبصورت انشاءاللہ بن جانا ہیگا وا، مزہ آئے گا شوق دا وی۔ تے آہ جالیاں جیہڑیاں ہیگیاں انشاءاللہ وی کل ای ایڈجسٹ کراں گے۔ ہن اج دا کم جیہڑا ایتھے کمپلیٹ کر چھڈیا۔ لو جی، اوتھوں لیائے پنجرے چک کے، ایداں دے پتا نئیں کنے ای گیڑے لگ جانے سیگے۔ اودھر آواز مار، آواز مار۔ اوتھوں بھائی چک کے لیائے سی، کہندا کنے چکر لگ جانے سارے، اک واری پنجرے چ پا کے لیائے آ بھائی۔ میرے ول، میرے ول لگے۔ کہندا میری صحیح بنائیں۔ ہاں، میڈم کہندی ادھر ویڈیو بنائیں اے لے۔ تیرے اوہدے چکراں دے وچ سارے ای باہر آ گئے۔ کیا بات اے۔ مرغے وی چھڈے سی ماشاءاللہ، ویکھو۔ آہ رجے سارے چھڈے سیگے باہر واری واری۔ صبح جدوں میں قاسم نے بینگن چھڈے، کہندا پیلا وی چھڈیا تھلے والا کہ نئیں؟ سارے ای چھڈے۔ بس آہی رہندا سیگا۔ آہ رہندا سیگا، ایہنوں چھڈیا ہویا آ باہر، اس تے ذرا پھر ٹر لوے ایہہ جھٹ۔ باقی سارے جیہڑے چھڈے سی گھنٹے گھنٹے، 2-2 گھنٹے، کیونکہ صبح دے اسیں وی ایتھے ای آں۔ گھنٹہ گھنٹہ، 2-2 گھنٹے چھڈے سارے، واری واری پھر لے۔ نالے مرغیاں لائی جاندے آ۔ آہ پٹھا تے کھلا ای پھردا نا، پٹھا آیا سیگا، تھوڑا ڈھلا ہو گیا سی، ایہنوں انجیکشن وغیرہ لایا سیگا تے باقی اللہ کرے ماشاءاللہ سیٹ ہو گیا پٹھا۔ ایہہ پٹھا لڑدا لڑدا نئیں ہیگا کسے نال، پٹھا کھلا ای پھردا اے نا، دابے تھلے آ۔ اسیں کہیا چل توں ذرا موج مار، کھلا ای پھری جا۔ باقی ایہناں نوں گھنٹہ گھنٹہ چھڈدے آں، نالے مرغیاں پھڑ لیندے آ، نالے جھٹ پھر تر کے مٹی شٹی پھول کے ریلیکس ہو جاندے آ۔ بناندے بناندے قاسم نے پھڑ کے ایہنوں وی تاڑ دتا، کیونکہ پہلے ایہنوں اودھر تاڑیا سی کمرے چ علیحدہ، اودھر ایہہ بانگاں ماردا تے سون نئیں دیندا ہیگا۔ اسیں کہیا ایتھے تاڑ کے چلو وی اوکے کرو جی۔ آہ لکڑی پھسا دتی اے، ایہہ وی گھن جائے گا ٹائمو ٹائم۔ بس رہ گئے دوسرے بچے، اوہناں نوں اندر کردے آں تے فیر ایہناں نوں روٹی پانی پا کے اسیں جناب فیر ویہلے آں جی۔ لو جی، سرعام رستے دے وچ دانے پا تے مرغیاں نوں۔ مرغیاں نے کہیا کہ سفر تے ہے ای نئیں ساڈے، ایتھے دانے پاؤ۔ اوہ راہ چ ای سٹ دتے آ۔ چکوراں تے بطخاں پرلے پاسے آ، مرغیاں اورلی سائیڈ تے آ۔ آنڈے ماشاءاللہ ہن صحیح دین لگ پئیاں اگے نالوں۔ اگے ایہہ کہ آنڈے نئیں دیندیاں، ہن کوئی چھ ست آنڈے، اٹھ آنڈے ماشاءاللہ ڈیلی جیہڑے نا دین لگ پئیاں نیں، وچ دو کو بطخاں وی آنڈے دے رہیاں نیں۔ بطخاں دے انڈے اکٹھے کردے آں۔ ایتھے اک مرغی ہونی اے اپنے گھر والی جیہڑی کڑک ملدی اے، آہ مرغی۔ تے ایہہ جیہڑی اے نا، ایہہ پھردی پئی اے، ایہہ کڑک ملدی اے تے ایہہ اللہ کرے کڑک مل جے نا، ایہدے تھلے فیر بطخاں دے انڈے رکھیے تے بچے کڈھائیے بطخاں دے وی۔ ہاں جی، میں گھوڑے نوں نا فیر تھوڑا جیہا ونڈا پا کے وچ، تاج دے وچ پا کے بھیجیا۔ ہاں جی، ماشاءاللہ، کیا بات اے۔ مار میرے ساریاں شیواں لے، ساریاں شیواں لے۔ ہور رش آ تہاڈا گھوڑے واسطے۔ شہر رش سیگا؟ میں کہندا پچھو ہی کجھ۔ اوہ بھائی روزیاں کر کے، اس کر کے زیادہ رش ہوندا بھائی۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اوکے سر، اوکے، اوکے۔ جیہڑے تسیں کہے۔ ایہہ تے لا دینے ایہنوں ہنی، ایہہ تے ہنی لا دینے۔ نہ کھولیں، نہ کھولیں، نہ ایہہ کھولیں نا۔ میں ویکھ لاں صحیح سلامت آ۔ اچھا، اچھا، اچھا۔ جداں میں اڈدا برف دے وچ اے نا؟ ہاں، بس ٹھیک، بس ٹھیک اے نا، رکھ دے وچ رکھ دے، ایہنوں ہنی لا کے جانے آں فیر۔ ٹھیک اے، سرنجاں وی نال لے آئے آں، زبردست ہو گیا۔ بس ٹھیک اے، 10 سرنج لا دینے۔ آ ویکھ لو، آہی سی ٹیکہ۔ او کمل بھائی، کوریاں نا آہ نہیں ہے میں۔ ہاں، PPS ایہہ تے ایہی اے، ٹھیک ہو گیا، صحیح اے۔ آہ جیہڑا اوہ جیہڑے کھلے والے لوز لے کے آئے، اوہ دکھائیں کیہڑے آ؟ ایہہ کوریا دے۔ نہیں، نہیں، جیہڑے لوز لے کے آئے، لوز، لوز، لوز۔ لوز آ۔ آہ دوویں لے آیا سیگا فیر؟ کوریا دے۔ ٹھیک اے، 10-10 منٹ، ٹھیک ہو گیا، زبردست ہو گیا۔ باہر دے ای آ نا ایہہ وی؟ ہاں جی۔ بس ٹھیک آ۔ تے ایہہ فیر میرے لئی لے کے آیا پروٹین دا۔ میں کہیا تسیں جم پتہ نہیں شروع کرنی اے۔ جم نہیں، میں ڈائٹ کر رہیا، میں ایکسرسائز کر رہیا بھائی نال۔ تھوڑی طاقت پہلے دئیے نا۔ نہیں بھائی، میں کل نا ایتھوں لئے آ تے اوہ کالے بڑے سی یار، چھلکا ای اوہدے وچ اینا سیگا، اوہ ادھی تے مینوں چھلدے چھلدے کہندا کہ میرا ٹائم ضائع ہو گیا۔ دروازیاں دا کی بنیا؟ دروازے اوہ تیرے سامنے آ ویکھیا۔ او یار، اوہ بھائی اوہنے نہیں منیا، اوہنے کہیا 2 دن لگنے آ، اوہنے کہیا گھٹو گھٹ۔ زیادہ وی، او بھائی زیادہ وی اوہنے کہیا لگ سکدے، تیرے سامنے کنا کھلارا پیا ہویا سیگا ویکھ۔ بھائی ٹھیک آ، بڑے سائز دے، فل۔ انج مار سا، تسیں بہہ کے لنگھ سکدے اندر، ایزیلی ہیگا۔ ہاں، بڑا سوہنا۔ لیکن درمیان جیہا آپاں اوہی کرنا وا کم۔ کی؟ اوہ جالیاں، اوہ لیاندیاں۔ او سر، تن جالیاں وی لے آئے، کی ہو گیا دسو؟ اچھا، میں ای نہیں شہزادہ، تسیں وی شہزادے، تسیں وی کم کھچدا وا۔ اسیں صرف 4 انچ دے پردے رہ گئے، باقی تینوں میں تے اپنے آپ چ خوش ہونا، پتہ نہیں کنا کم the time ہون والا یا لیٹ بڑے ہو گئے۔ چلیے فیر۔ اجے کوئی کم شم نبیڑن والا سی، ایتھوں چھڈ دتا ایتھے ای بس نا۔ کل اس کے باقی کراں گے، ایہنوں پہلے مار لپاں گے دیواراں نوں اندروں باہروں، فیر چھت پاواں گے، کیونکہ وچ وڑ کے مڑ کے بہہ نہیں ہونا۔ آہ جالی آ گئی اے، تن جالیاں آ گئیاں، اک، دو، تن، اوہ سینٹر تے لگ جان گیاں۔ کل نوں گرمی بہتی ہوندی اے، ایئر کولر وی لانا پیندا، اک سائیڈ تے لگ گیا نا تے ہوا ساریاں نوں کراس ہو کے جیہڑے نیں پرندیاں نوں پہنچ جانی ہیگی۔ پہلے تھلے والے کمپلیٹ کر کے سیم اسے طرح ای ایز it جیہڑے ہیگے آپاں انشاءاللہ تن اپر بنا لینے ہیگے۔ نکلیے فیر یار، مینوں جاندا گھر چھڈ جائیں کوئی۔ سلام بھائی، دیکھ لو، اودھر گئے آ تے گھوڑے نے کم پا تا۔ گھوڑے نے کم بچ گئے آ۔ بھائی جی، شکر کر، ایدھر ویکھ لے، ہلے باہروں لویڑیا نا شاپر۔ ہاں۔ تے ہے وی چنے سیگے۔ ہور آپاں منٹ اودھر رہندے نا۔ ٹیکے چیکے۔ تسیں جداں بھجے نا، مینوں لگا کہ جداں ٹیکیاں نوں منہ پا لیا اوہنے۔ او بھائی، اوہی لگا، میں کہیا شاپر گھوڑے کھڑ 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 دی آواز کیہدی آ رہی ہیگی۔ بھائی، شکر اللہ دا کہ بچت ہو گئی اے مال فیر وی نا۔ پتہ مینوں کیہڑی ٹینشن ہوندی اے؟ چنے کھائے دا تے 100 وار ست بسم اللہ ایہنوں چنے چنگے۔ اصل جیہڑی گل ایہہ آ کہ اپنا شاپر، شاپر گھوڑے واسطے ویکھو بڑا ڈینجرس سی۔ شاپر کداں لپیٹ تا۔ ہاں، چودھری صاحب، مہربانی کرو تہاڈی، خدا دا ناں اے۔ اللہ نے ہن تندرستی دتی اے تے اللہ دا شکر کرو۔ ماشاءاللہ زخم ایہدا بڑا بہتر ہو گیا تے ہن اسیں انجیکشن منگوائے اینٹی بائیوٹک، اودوں ڈاکٹر نوں چیک کروایا سیگا، ایہہ اوہنے انجیکشن دسے سیگے، اوہ کہندا انجیکشن جیہڑا نا ایہدے لاؤ تے اللہ خیر کرے مزید بہتر ہو جائے گا۔ کوشش اسیں پوری کر رہے آں، بالکل تھوڑا جیہا رہ گیا۔ کل مار نوں وکھایا، مار بڑا خوش ہویا۔ پنجابی فیملی نوں کہو کہ دعا کرو بھر کے، رمضان آیا، کوئی اسیں ایہنوں چلائیے چلوئیے، کھلوتا کھلوتا۔ اللہ کرم کرے گا تے بالکل معمولی جیہا زخم رہ گیا۔ تے آہ جیہڑا ساڈا واقعہ ہو چلا سیگا نا، شکر اللہ دا کہ رب نے بچا لیا دوست۔ ہاں بھئی، ہن ای لان لگے او؟ آہو، آہو۔ ایہہ یار، اوہ ٹیٹنس دے ٹیکے نا، ایہہ برف چ آئے آ نا میرے۔ آہو، جمے پئے آ۔ جمے پئے آ۔ ہاں۔ اوہ ایسے کر کے نا فٹافٹ ایہہ لانے والی کرنی اے۔ میں کہیا برف پتہ نہیں کیوں رکھن ڈیا۔ برف ایہہ خراب نہیں ہوندے فیر؟ میں چپ کر گیا، میں کہیا رکھن ڈیا، کسے گل دی رکھن ڈیا ہونا۔ ایہہ بھا جی، اک گل میری ہمیشہ یاد رکھیو، اک تے جیہڑی لد آ نا، ہاں۔ ایہہ کھوتے گھوڑے دی، ٹیٹنس جیہڑی ایہہ کھوتے گھوڑے دی لد توں پھیلدی اے، ٹھیک آ۔ دوجی گل، ٹیٹنس دا ٹیکہ جدوں وی کسے ڈاکٹر کول لواؤ نا، ہاں۔ جدوں فریج چوں کڈھ کے لاوے تے صحیح اے، تے جے ایویں تہانوں پچھے دی ہو کے لیا کے لا دین، ٹیٹنس دا لا تا جی ٹیکہ۔ ہاں جی۔ آہ روڈ تے گریاں سٹ سُٹ تے نہیں لاؤندے ہوندے؟ ہاں، ہاں۔ ایہہ صرف احتیاطاً لاؤندے آ کہ تے ٹیٹنس نال انفیکشن نہ ہووے، جداں ہلکا۔ اچھا، آہ جیہڑا روڈ ایکسیڈنٹ تے ٹیکہ لگدا، ایہہ آہ ہوندا وا؟ ایہی لگدا اے۔ اچھا جی، اوہ عام ایتھے ساڈے سٹوراں توں ملدا ای نہیں اے۔ ہاں، ایہہ ہوندا وا ٹیٹنس جیہڑا نا کھوتے گھوڑے لد توں پھیلدی آ، روڈاں تے کھوتے گھوڑے چلدے آ نا، تے اوتھے ہوندا وا۔ تے جس طرح ہلکا ہو جاندا نا بندہ، پاگل ہو جاندا وا۔ ہاں، ہاں۔ ایداں ٹیٹنس والا بندہ وی ایداں ای ہو جاندا۔ اچھا، تاں ایڈا احتیاطی طور تے لگوا لیندے۔ احتیاطی طور تے لاؤنے، گھوڑے لاؤنے چاہیدے نا۔ ڈاکٹر نوں میں پچھیا سی، کہندا چار ٹیکے لا دیو۔ تاں میں تیرے کول منگوائے، ایتھوں ملے نہیں، شہروں منگوائے۔ میں وی اک دفعہ ڈگا تے میں ایتھوں سٹور توں۔ ایہناں دا طریقہ کار ایہی آ کہ اوہ آپاں ٹھنڈے ٹھنڈے لا دینے ایہناں نوں۔ ہن آ جاؤ۔ ڈاکٹر کہندا لیٹ ہسپتال جاؤ، فلانا ڈھمکانا۔ میں کہیا یار کتھے ہن بھجدے پھریے۔ پہلے بچے نوں کھچیا۔ لیکن اوہدے وچ ہوا نہیں بھریج جاندی؟ بھریجنی کتھوں، ہوا کڈھی نہیں ہیگے، ویکھ گئی نہیں باہر نوں۔ اچھا اچھا، ہوا دے نال مال بہتا باہر نکل گیا۔ جیہڑا ڈاکٹر وی کہندا ایہہ نہیں کڈھی دی ہوندی۔ ماشاءاللہ۔ ٹھیک ہو گیا جی مہر صاحب؟ بس ڈن ہو گیا۔ مہر صاحب، تہاڈی بہت بہت مہربانی۔ صحت دے دے ساڈے بھرا نوں۔ 2 دن ہو گئے شہر دا چکر لاندیاں لاندیاں، یقین کر۔ بھائی جی، اج میں بڑا مشکل سپارہ سنا کے تے نکل گیا۔ میں کہیا کم نہیں۔ بھائی، چنگا کیتا توں نکل گیا، تیری مہربانی۔ گھوڑے دیاں دوائیاں لیا، 2 دن ہو گئے صرف شہر جان جان کردے، جا ہی نہیں سی ہو رہیا۔ میرے کول پورا رمضان نہیں سی جا ہونا۔ ٹیکے وی ہیگے ٹیٹنس دے، ایہہ وی شکر اللہ دا کہ ایہنوں ٹائم نال لگ گئے۔ باقی جیہڑے کل صبح لا لواں گے، قاسم آئے گا فیر لا لواں گے۔ ایہناں دی ڈوز ذرا مینٹین کر کے لانی ہیگی۔ دوستو، اج دے ولاگ دا ایتھے کردے اختتام، دعاواں چ یاد رکھیو۔ مہر صاحب، تہاڈا بہت بہت شکریہ بھائی جی، تسیں شہر دا چکر لایا۔ سپیشل مہر نے مینوں فون کیتا، میں شہر جا رہیا، کوئی شے تے نہیں لیاؤنی؟ میں شہر تن چار لیاؤن والیاں بھائی، لے آیا، تیری مہربانی ہے۔ دوستو، ملاں گے نیکسٹ ولاگ چ، اجازت دیو اپنے ویر نوں فیر، اللہ حافظ۔